सुनो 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 अल्लाह पाक जो तरीका बताता है ना इंसानों को इंसानों के साथ गुजारे का, कसम उस रात दी करके कहना चाहते कब्जा कुदरत मेरी जान है, अक्ल उसके मुत्तफिक, हिकमत पूरी वही है। राफत रहमत शफकत जो वेखे, दूसरे लफ्ज जो खुदा तरीका दसदा है उदे च हर खैर हुंदी है, जो बंदा तरीका दसदा है उदे च हर लानत हुंदी है। ओए होए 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 जो खुदा तरीका दसदा है उदे विच हर खैर, बोलो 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 हर खैर, तेरी भी मेरी भी हर किसे भी अकलो हिकमत सजदा रेज होंगे अल्लाह रसूल का हुक्म, कसम उस जात भी करके कहना जिदे कब्जा है कुदरत मेरी जान है, भावे मैं उन्होंने हुक्म पूरा कर सकता भावे ना कर सकता, लेकिन यह आखण ते मजबूर है कि उन्हां दे हुक्म दे अगे अकल ते हिकमत सिर सट के पए हुंदे ने। अगर उन्हां विच तवज्जो करेगा इंसान, उन्हां दे हुक्म विच तवज्जो करेगा ते उस दे मुकाबले जो कुछ होवेगा सिवाय जिल्लत लानत जहालत शर ते बर्बादी दे कुछ नहीं होगा। मैं किसी फिरके की गल तो नहीं कर रहा ना, तुहाडे इस्लाम की गल कर रहा ना, बोलो बोलो तो सही ना। इधर देखो सवा लख नबी, तमाम आसमानी किताबां, तमाम अहले हिकमत, तमाम अहले अक्ल इस बात से मुत्तफिक ने कि इंसाना दी खैर दर्जा बंदी है। इंसाना दी खैर दर्जा बंदी हो ते मरातिब दा ख्याल रखने च मसलन खुदा तो शुरू होवो ते खुदा दे नाम कले ना वे वेख हकदार मरतबे आला सही कौन है, वो अल्लाह हुण अल्लाह नू मुमताज रखना पैना, मुमताज समझना पैना है जे तू मैं मोमिन ते खैर है साडी, फिर रसूलां विच आ जा दर्जा बंदी रसूलां दी कायम हो जानी है, फिर उत्थे भी ख्याल रखना पैना है, नहीं रखेगा फिर ईमान तो जाए। मरतबे मरातिब, हत्ता के किसी कहने वाले ने कह दिया गर हिफ्ज मरातिब न कुनी जिंदीकी, मरातिब का ख्याल नहीं रखेगा तो जिंदीक हो जाएगा। ये मौला जामी का शेख अब्दुल रहमान जामी का मिसरा है, गर हिफ्ज मरातिब न कुनी जिंदीकी, मरतबे का ख्याल रखना पड़ेगा। एवं ओ बोलो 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 तुसा ज्यादा बैठे हो कि मैं ज्यादा बैठा, बोलो तो सही जरा ज्यादा गिनती च कौन है, ते खैर देखो ये हम मर्तबा समझा रहे, तुसा मेनू मर्तबे अकल अपने तो उच्चा समझे तो मेरे अगे बैठे
میری گل سمجھ لو یہ ہن جیڑے حکم دی پابندی کر کے بیٹھے ہو کہ میں کلا بول رہا تسی سن رہے ہو میری گل دی عزت پہ کر دے ہو جو میں بول رہا ہوں دی قدر پہ کر دے ہو اے حکم تو آدھے اللہ نے دیتا ہے یا کسے بندے نے دیتا ہے تسی اپنے ذہن گمان وچ خدا دے حکم دے پابند ہو کے بیٹھے ہو کہ یار ایک عالم بندہ ہے پاویں میں ہاں کہ پاویں نہیں تواڈی گل پیا عقیدے تواڈے دی پیا کرنا تساں مینوں سمجھدے ہو دے مطابق تسی زیادہ ہو کے بھی میں کلے دے اگے لگ کے بیٹھے ایویں سونے ہو لیکن ہنے اگر ایسے جگہ دے اوتے ووٹ شروع ہو جان تے میں فدو تواڈے برابر دا تے تسی فدو میرے برابر ہون تک چٹ میں تواڈا امام بنیا بیٹھا بزرگ بنیا بیٹھا عالم بنیا بیٹھا راہبر بنیا بیٹھا پیشوا بنیا بیٹھا واجب الاحترام تسی میرے اگے سکوت چو ادب چو سر سٹ کے بیٹھے ہو کوئی بولن بھی لگے تے نہیں بولن دیو گے تسی آکھو گے سارے پاویں بولن دے کسے دی نہیں سننی اسا اس کلے دی سننی اگر اسی ہی جگہ تے الیکشن ہو جاندا ہے تے میں کنجر بھی الیکشن مان لینا تسی بھی مان لیندے ہو تے ایتھے ہی ووٹ شروع ہو جان تے میں تے تواڈے وچوں ہر بندہ او برابر ہو گئے کہ حالے فرق رہنا تے لکھ لعنت ہن اس عقل دے اوتے چاٹ امیر المجاہدین ہوئے تے چاٹ ایک کنجر دے برابر ہو کے ووٹ پا رہا ہوئے تے دس ہنے لعنت کیویں آکھ سکنا خدا دی طرفوں خدا دا اے نظام اے محمد کریم ایک بنے سارے رسول ایک بنے ایک نیک ایک بنے سارے کمینے ایک بنے سارے کافر ایک بنے ایک مومن ایک بنے مرتبے دا خیال رکھ کے بیٹھے ہو تواڈی ایدے وچ خیر ہے یا تساں مینوں اپنے برابر سمجھ کے ٹھڈا مار کے او سٹو ایدے وچ تواڈی خیر ہے ساڈی خیر کیڑی گل وچ ہے ہن سمجھ لگی لعنت ہونا تے جڑے آکھن ووٹ اللہ رسول نے دتے نے تیرے تے لعنت پوے خدا دی کافرہ ایڈا وڈا کافر ہو گیا ایڈے وڈے لعنت اور کفر مل کے ذلت خواری مل کے وہ سنو پورا توجہ اسلام کے پورے نظام میں درجہ بندی ہے یہ مراتب خصوصیات فضائل مناقب شرافت عزت قدر اللہ پاک نے کیا کیا تو کنیا آیات پیش کرا دیکھو دیکھو درجہ بندی کیویں پہ کردا ان اکرمکم عند اللہ اتقاکم
اللہ فرماتا ہے اللہ دی بارگاہ وچ سب تو زیادہ عزت والا وہی ہے جڑا پرہیزگار بہت ہے۔ یہ ہے ادھر ویکھو یہ دا مطلب کی ہے؟ اوئے یہ دا کی مطلب ہے؟ اللہ دی بارگاہ وچ بہت عزت والا وہی آ جڑا زیادہ پرہیزگار ہے۔ دا کی مطلب ہے؟ کہ جس لے خدا دی بارگاہ وچ دو بولن قیامت نو ہونا، دو بولن کافر ہوئے گا بدکار ہوئے گا، بولن دی اجازت ہی نہیں ہونی۔ چپائے مور لا دیں دے منہ، قرآن خدا دا مور لگ جانی منہ۔ اپنے پرہیزگاراں نو فرماوے گا تسی منہ کھولو بولو، جدے واسطے آکھو گے میں اونوں بخش کے توڑ دیاں گا۔ اے مرتبہ ہے، اے فرق ہے۔ ہائے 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 ہائے، لعنت پوے یہودی کافر تے، اس لعنت ایسی دنیا تے پائی جڑا یہ فرق سن مرتبے فضیلتاں تے او درجہ بندی، او ساری توجہ او ووٹاں چان کر دیندا ہے ختم۔ ہائے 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 ہائے، ہن کیسی عجیب گل ہے، کی بچیا لیڈر دا؟ اوئے اوئے او بھی مثلا لیڈر ہے شیطان خان، اپنا عمران خان لیڈر ہے، گنجا لیڈر ہے، پیپل پارٹی لیڈر ہے، فلانا فلانا لیڈر ہے۔ لیڈر دا مطلب ہوندا ہے کروڑاں دا ہک چلاون والا، بولو تے صحیح، لکھاں کروڑاں نو ایک چلاون والا او کون ہوندا ہے؟ لیڈر۔ تے لیڈر تے ایڈی لعنت پئی آ چلا یہ چلا رہا سی وہ چل رہا سی، یہ لیڈر سی وہ مگر سی، وہ آندا سی میں انا وا تو بڑی اکل والا، اوئے ہوئے لیڈر ساڈا اتے ایڈا سیاں بندہ، ایدے نال دا ذہین تے ہے ہی کوئی نہیں، تے جس لے ووٹ دی واری آئیے وہ فدو، تے لیڈر دوویں کٹھے ووٹ، رائے برابر عقل برابر، وہ لیڈر آ لعنت پوی تیرے تے، حالے تو لیڈر ہے تے پچھو چلن والے لعنتی، او حالے تساں اینو لیڈر بنائی کھڑے جے، او مت تے ایڈی وج گئی عقل تے رائے نال تے لیڈر بننا سی، تساں تے منیا اینو وڈا اس واسطے آ کہ دی عقل منیا تے عقل جان کے پھر برابر ہو کھلوتے جے، تے ہن نہ کوئی لیڈر رہیا نہ دوسرا، ہن گل سمجھی، معلوم ہویا مرتبے مقام جمہوریت وچ نہیں رکھے جا سکدے، جمہوریت وچ نہ کوئی لیڈر تے نہ کوئی لیڈری، نہ کوئی اگلا تے نہ کوئی پچھلا، سارے لانتی ہک جا ہوندے نے۔ لہذا اگر مراتب کا لحاظ ہے تو صرف محمد پاک کی شریعت کے نظام میں ہے، جمہوریت میں نہیں ہے۔ دوستو میرے جملے تے غور، خصوصیتیں، اوئے اوئے توجہ، اگلا تو کنے سنانی ہے، لعنت پائے گی یار پاس، خصوصیت اوئے کی کہہ رہے ہیں بولو تے صحیح، چلو جڑا نظام تہاڈے مشاہدے چوں سمجھا دینا، ایسے پئی ایس ایچ او اے ڈی ایس پی اُتے افسر او صدر تک چلے جا، ہیں یقین ہے خصوصیت نے
کیویں خصوصیت ہے جنہاں دی عقل رلدی ہے ایس ایچ او نال او بڑے بیٹھے نے ایس ایچ او جنہاں دی رلدی ہے تھلے والے نال او بڑے بیٹھے تھلے والے جنہاں دی اتلیاں نال اتلیاں نال اتلیاں نال عقل نال حیثیتاں خصوصیتاں مرتبے درجے فرق امتیاز اے عقل نال بڑھدے نے کوئی ایسا جو تو چھوٹے قد دسے گا کوئی بڑے دا دسے گا کوئی کانا دسے گا کوئی جناب جی کالے رنگ دا کوئی چٹے رنگ دا کوئی کی ہو جا ایویں لیکن کرسی ایک دے اوتے بیٹھے ہوندے او بھی ایسا جو کیوں کیڑی شے بٹھائی کھڑی ہے حالانکہ رنگ جسم دے اندر تے بہت سارے فرق ہیں اینو کیڑی شے بٹھائی کھڑی ہے اینو بھی ایسا جو کہنا ہے اونوں بھی ایسا جو کہنا ہے جڑا جڑا جتھے بیٹھا ہے اس کرسی دے اگے بیٹھے گا ایسا جو کیوں کہہ رہا ہے عقل ایک کے امتحان ہی کوئی پاس کیتا ہے توجہ نہیں فرمائی امتحان کو پاس کیتا ہے ٹریننگ کو پاس کیتی ہے معلوم ہویا اسے عقل دی وجہ نال عقل وچ برابری دی وجہ نال اے سچو دا نام چل رہا ہے تو درجے مرتبے ایں دے نال بنے عقل تے رائے نال بنے کہ نہیں میری تھاں تے جڑا آ کے پڑھاوے گا میرے نام پھر پاوے گا میرے مرتبے دا آوے گا میرے جنہ علم میرے جنہ عقل رکھن والا ایویں جس لے آوے گا تے میرے نام پاوے گا کیونکہ جس وقت مرتبے وچ برابری ہوندی ہے لقب وچ ضرور ہوندی ہے کی عرض کیتی ہے جس لے مرتبے وچ برابری ہوے نا اس لے پھر لقب گل سمجھیا نہیں تے لقب برے بھی ہوندے تے لقب چنگے بھی میری گل نہیں سمجھ میری تھاں تے جڑا بیٹھے گا اگر تو مینوں مفتی کہنا فرض کرو تے اونوں مفتی آکھیں گا مینوں علامہ آنا تو اونوں علامہ آکھے گا مینوں پیر آنا تو اونوں پیر آکھیں گا اسی طرح بولو تے صحیح فرنگی لانتی نے یہودی کتے نے انسانا دی اکل تے رہ ووٹ اچ جدو کیتا ہے برابر تے ہون لقب برابر تے پھر آپ ہی ہونگے کہ نہیں ہون جیڑا کوئی لیڈر ہے لیڈر والا نام ہر ووٹر نو دیتا جائے گا کیونکہ لیڈر دا ووٹ تے ایدہ جو برابر تے اکل دوواں دی برابر جدو اکل برابر تے جے ہون اینو آنا ہے مفتی صاحب تے ہر ووٹ دین آلے نو آکھنا پینا ہے مفتی صاحب کیوں آپ پہ تو برابر کیتی بیٹھا ہے تے جے اونو کہنا ہے کنجر صاحب جے ووٹ دین آلے نو کہنا ہے کنجر تے پھر اے لقب لیڈر نو بھی پہنچنا ہے کیونکہ لیڈر صاحب جڑا ہے او بھی تے ووٹ وچ برابر ہے عقل تے رہ وچ برابر ہے جدو برابر ہے تے جیڑا مرتبہ او دے کول ہے عقل والا اوہی اے دے کول ہے تے پھر اے کنجر ہے تے پھر او کنجر ہے او مفتی ہے تے اے مفتی ہے اے خسرا ہے تے او خسرا ہے او پیر اے پیر او کیسی عجیب لعنت پئیے میں سمجھنا قوم کول سوائے عزت سوائے توجہ سوائے عزت عقل انسانیت دے باقی بڑا کچھ آ گیا ہے نہیں سامیا جاندا گھراں وچ رکھن دی تھا کوئی نہیں بھانڈا کتے رکھیے لیکن ایک عقل دا قطرہ کوئی نہیں جنو جس بس جس عقل دے قطرے واسطے ساڈے کول تھاں ہوئے ایتھے رکھیے کتھے رکھیے کترا رکھن واسطے تھاں ختم ہو گئی ہے کترا آوے کیویں کہ امتیاز عقل نال سی او عقل ختم کر بیٹھے عقل برابر ایمان نال دسو اے ہنے تو دس دینا ادھر ویکھ اے شاہ صاحب قبلہ دے والد گرامی بیٹھے میں کہنا یار شاہ صاحب چنگے بندے
ایتھے دس بندے کہن شاہ صاحب چنگے بندے نہیں خیر میں تسا کیدی بننی بولو تے صحیح تے ووٹ وچ ہی کچھ ہوندا ہے میں کہنا اے چنگا ہے ایک کنجر بندہ کہندا اے چنگا ہے تے میں کنجر دے برابر ظاہر آپے برابر آپے برابر معلوم ہویا یہودی دے نظام منن وچ مولانا نہ کوئی پیر رہندا ہے پیراں اپنی تختی آپ پوچھی مینو ایک کہندا ہے تو پیراں دا احترام نہیں کرنا میں کہ جی پیر اپنے نہیں کردا کہندا کیویں میں کہ میں پیر نو کہنا تو عزت والا بندا ہے او ووٹ لڑدا ہے او کہندا میں کنجر دے برابر دا اوہ جڑے لیڈر نے نا لیڈر اوہ لانتیاں نو خدا والو عقل لیکن گل تے آ نا جڑا اللہ نے طریقہ دسنا بندیاں نال گزارے دا او دے تے چل پین تے لیڈر کدی ووٹاں تے نہ کھلون او عقل والا لانتیو کروڑ کروڑ بندہ تھاڈا نارا ماردا ہے جس لے ووٹ دین دی واری آوندی ہے اس لے میں اک تہاڈے برابر ہوناں جا کتے دے پترو تساں مینوں دال لایا میں تانوں لایا لاہور فدو دے پتر نال سنگھ اگدے لے جدوں یہودی دسے نا بندیاں نال ورتن دا طریقہ تے اتنی کچھ قدر رہندی ہوں ہن میں گاں وی اینوں لے چلنا او سچی دس ماں قبلہ ہے کہ نہیں او ماں نوں قبلہ سمجھ دیاں کہ نہیں تے ساڈی ماں نوں کوئی کنجری کہہ دے تے کی کراں گا لیکن سچی دس جس لے ووٹاں دی واری آوندی ہے پرلے پاسے کنجری ووٹ پان آئی کھڑی اسا امی نوں کہنے اٹھ امی اٹھ اٹھ ووٹ پان چلیے ووٹ پان چلیے پر او کنجری آئی کھڑی ہے تو او دے برابر ہی ہے دو کنجریاں ہو گئیاں تے چھٹی اللہ کوئی بھی صاحب عقل صاحب ضمیر اپنی عزت قدر دا کچھ خیال رکھن والا اس لانتی نظام وچ تھکنا بھی گوارا نہیں کرے او کئیاں لانتیاں آکھے جی کوک دی بوتل نہ پیو کوک دی بوتل حرام فلان حرام میں کہ لانتیا ووٹ یہودی دا قبول ہے یا تے ثابت کر ووٹ رسول دے یہودی دا لانتیا ووٹ نظام قبول ہے بوتل قبول نہیں اینوں آندے نے کتے والی پرہیزگاری کیڑی بزرگ فرماندے نے کتا وانی اج وڑیا پھردا ہوندا ہے مردار اج منہ ماردا ہے پلیتی ہر کھاندا ہے جسلے پیشاب کرن دی واری آوندی ہے اسلے لت چوک کھلوندا مت چھٹا پے جا لاکھ لعنت کل سنو پتہ نہیں کیڑے جہان چا گئے ول لعنت پوی تو انا اے مفتی صاحب ہے میرا میں انا ول لعنتیا جے مفتی صاحب ہے تے شرع کہندی اے دا فتویٰ چلنا ساریاں دا نہیں چلنا ہائے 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 او بول مرے مرے بول اونچی آواز نال جس لے آکھے گا مفتی اے اس لے فتویٰ اے دا چلنا اوتھے گنتی نال نہیں چلنا کہ اے دس بندے نے تے فتویٰ انہاں دا ہن ہو جانا
وی بندے نے فتوی انہاں دا مفتی دا گیا نا فتوی مفتی دا چلنا ہے مفتی نے کہہ دیتا ایس عورت نال تیری دھی دا نکاح ٹھیک ہے تو کرنی تے مفتی کہہ دے وے حاکم ہے وے تے ایتھے مفتی دا فتوی کدھر جاندا ہے مرے بول لکھ لعنت اس مفتی دے جڑا اسمبلی جا کے دے آکے خبردار جماعت نماز کے لیے چھٹی دی جائے میں گیا اسی طرح دی گل نہیں کوئی کسی دی بھن نال ستا ہوئے تے وہ جا کے آکھے نماز دا وقت ہو گیا دھیان کر کتی دیا پترا اس لیے تیرے نماز دا وقت یاد آیا لکھ لعنت تیرے نماز دے وقت دعوت دین دے او کنجر دیا پترا تھی نو بچا او لانتیا خود دی تے کہہ رہے ہیں انگریز دا نظام ہے تے لانتیا انگریز دے نظام وچ نمازا نہیں دسی دیا انگریز دے نظام وچ محمد دی شریعت جس لے نظام کفر دا ہوے اس لے نمازا نہیں دسی دیا اس لے کفر دے نظام دی مذمت کری دی رامے باز دا پترا لانتیو ہر جگہ تے لوکاں نال ٹھوکا ایجنسیاں دے کتے چھلڑ کھان والے جس ووٹ میں رسول کافر صدیق ابو جہل عالم جاہل صالح بدکار برابر ہوں اے لانتی کفر دا شر ہو سکتا ہے کسے رسول دا سبق نہیں ہو سکتا جڑا بندہ چکلے وچ جا کے تے تبلیغ شروع کر دے آکھے نبی دی سنتاں دے مطابق سونا انج ہوندا ہے سونا دا طریقہ ہے تے اس کتے دے پتر نو مسلمان بندہ ایہو آکھے گا تیرے ورگا مبلغ کل دا مردا اج مر جا چنگا حرام دیا اے تبلیغ کر رہے کتے دا پترا زنا دے گھر چ آئے آکھ زنا حرام ہے او دلیو کنجرو بغیر تو شرم کرو خبردار تیاں پہنا گھراں وچ بٹھاؤ او دلے دے پترا اوتھے سلطان نبی دی دسنے اوتھے تے نبی دی سنت دی توہین دسنا میرے بڑے حضرت صاحب قبلہ رحمہ اللہ شاہ صاحب قبلہ دے مرشد گرامی آپ مینو فرمان لگے میں علی پور شریف سائیکل سے جا رہا سا کو بندے کھلوتے سن کاظمیاں دے پانچ سات اٹھ بندے انہاں آکھیا تو نورانی صاحب تے کاظمی صاحب نو انہاں کنجر دے نال دا کنجر دے برابر لڑن واسطے اکٹھے ہوئے کھڑے مینو ڈکیا میں مینو فوراً ایک بندہ سوال کردا ہے مول صاحب تو ساڈے نورانی صاحب تے کاظمی صاحب کنجراں دے برابر کہنا آپ فرماندن میاں میں تے آکھیا ووٹ برابر میں آکھیا کاظمی دا تے کنجر دا ووٹ برابر ہے او دوسرا کہندا آئے لڑن سا دوسرا کہندا کہندا بغیر دا گل تے ٹھیک کردا ووٹ برابر نہیں آ چلیے سمجھ نہیں لگی مینو آدھے بےزتی کرتا سارے بزرگوں کی میں کیا لانتی بزرگ بےزتی کرتا ہے اپنی
میں کہنا بزرگا سارا جہان ایک بنے تو کلا ایک بنے تیری عزت ہے تیری گل منی چڑی ہے بزرگ کہندا نہیں میں کنجر دے برابر دا دو کنجر ہو جان میری گل چھڈو او دی منو تے ہن او بزرگ نے اپنی بے عزتی کیتی کہ میں کیتی او یار بولو تے صحیح ایسا الٹا جان عزت والے دا دشمن ਹੁਣ ਇੱਕ ਬੰਦਾ ਬਹੁਤ ਵੱਡਾ ਅਫਸਰ ਹੈ ਸਾਰੇ ਸਲੂਟ ਮਾਰਨ ਡਏ ਨੇ ਓਏ ਸਾਰੇ ਸਲੂਟ ਮਾਰਨ ਡਏ ਨੇ ਇੱਕੋ ਹੀ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਸਲੂਟ ਮਰਾਈ ਜਾਂਦਾ ਇੱਕੋ ਹੀ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਲੱਤਾਂ ਉਤਾਂ ਆਂਦਾ ਤੇ ਉਤਾਂ ਕੀਤੀ ਜਾਂਦੇ ਨੇ ਇੱਕੋ ਦੀ ਗੱਲ ਚੱਲਣ ਡਈ ਹਾਂ ਇੱਕੋ ਦੀ ਚੱਲਣ ਡਈ ਜਿਸ ਵੇਲੇ ਵੋਟਾਂ ਦੀ ਵਾਰੀ ਆਉਂਦੀ ਹੈ ਉਹ ਇੱਕ ਇੱਕ دو میں برابر افسری گئی سارا کچھ گیا ورنہ مراد افسرا تیری بھی عقل گئی پر تیری پہلو گئی تے کون اللہ دے بندے انتہائی کمینہ نظام ہے ਇਹਦੇ ਅੰਦਰ ਫਸਾਦਾਤ ਜਿਹੜੇ ਉਹ ਤਾਂ ਗਿਣ ਨਹੀਂ ਸਕਦੇ ਇੱਕੋ ਹੀ ਤੈਨੂੰ ਬੁਨਿਆਦੀ ਸ਼ਾਇਦ ਦੱਸੀ ਹੈ ਪਰ ਖੁਦਾ ਪਾਕ ਨੇ ਸ਼ਕਲ ਨਾਲ ਇਮਤਿਆਜ਼ ਇਹਦੇ ਨਾਲ ਮੁਕੱਲਫ ਇਹਦੇ ਨਾਲ ਸਾਰਾ ਕੁਛ ਖੁਦਾ ਨੇ ਬਣਾਉਣਾ ਹੈ ਤੇ ਉਸ ਦੇ ਅੰਦਰ ਤੁਸੀਂ ਬਰਾਬਰੀ ਚਾ ਕੀਤੀ ਫਿਰ ਖਸੂਸੀਅਤਾਂ ਤੇ ਗਈ ਫਜ਼ਾਇਲ ਤੇ ਗਏ ਮਦਰਸੇ ਖਤਮ ਕਰੋ ਪੀਰੀਆਂ ਖਤਮ ਕਰੋ ਇੱਧਰ ਵੇਖੋ ਉਹ ਭਰਾਓ ਉਹ ਭਰਾਓ ਉਹ ਡਰਾਈਵਰ ਨੂੰ ਗੱਡੀ ਤੋਂ ਉਤਾਰ ਕੇ ਆਮ ਬੰਦੇ ਨੂੰ ਫੜ ਕੇ ਤੇ ਗੱਡੀ ਤੇ ਬਾ ਦਿੱਤਾ ਉਹ ਆਖੇ ਕਿਉਂ ਤੂੰ ਆਖ ਵੋਟ ਤੇਰਾ ਬਰਾਬਰ ਨਹੀਂ ਡਰਾਈਵਰ ਦਾ ਵੋਟ ਵੀ ਇੱਕ ਤੇ ਅਨਾੜੀ ਦਾ ਵੋਟ ਵੀ ਤੇ ਫਿਰ ਜੇ ਡਰਾਈਵਰ ਗੱਡੀ ਤੇ ਬਹਿ ਸਕਦਾ ਤੇ ਅਨਾੜੀ ਕਿਉਂ ਨਹੀਂ ਬਹਿ ਸਕਦਾ ਵੇ ਮਰੇ ਉਹਦੀ ਤੇ ਉਹੀ ਅਕਲ ਉੱਥੇ ਬਰਾਬਰ ਕੀਤੀ ਇੱਥੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਰ ਲਿਆ ਹੁਣ ਤੂੰ ਖੁਦ ਸਮਝਦਾਰ ਹੈ ਇੱਕ ਗੱਡੀ ਚਲਾਉਣ ਚ ਇੱਕ ਗੱਡੀ ਚਲਾਉਣ ਚ ਵਹਿ ਮਰੇ ਖੁਦਾ ਤੇਰਾ ਬੇੜਾ ਤਾਰੇ ਕੱਖ ਤੇ ਸੋਚ ਜ਼ਰਾ ਤੇ ਸੋਚ ਰੱਖ ਇੱਕ ਗੱਡੀ ਚਲਾਉਣ ਚ ਅਕਲਾਂ ਦੇ ਫਰਕ ਕੀਤੀ ਖੜੇ ਬਰਾਬਰ ਨਹੀਂ ਤੇ ਪੂਰੇ ਮੁਲਕ ਦੀ ਗੱਡੀ ਚਲਾਉਣ ਚ ਅਕਲ ਬਰਾਬਰ ਚ ਕੀਤੀ ਨਹੀਂ ਹਾਏ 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 ਤਾਂ ਤੇ ਫਿਰ ਗੱਡੀ ਚੱਲਦੀ ਪਈ ਹੈ ਨਾ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਇਸ ਗੱਡੀ ਚਲਾਉਣ ਤੋਂ ਇਹਦੇ ਨਾਲੋਂ ਹਮੇਸ਼ਾ ਵਾਸਤੇ ਬੰਦ ਰਹਿੰਦੀ ਚੰਗੀ ਸਾਡੇ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦੀ ਅਜ਼ਮਤ ਉੱਥੇ ਮੈਂ ਇਖਤਸਾਰ ਕੀਤਾ ਸੀ ਇੱਥੇ ਜ਼ਰਾ ਵਜ਼ਾਹਤ ਨਾਲ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਸਾਡੇ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦੀ ਅਜ਼ਮਤ ਸੈਯਦ ਅਲਤਾਫ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਰਹਿਮਹੁੱਲਾ ਵੀ ਆਪ ਖੁਦਾ ਨਾਲ ਤਾਲੁਕ ਵਿੱਚ ਪੂਰੇ ਰਹੇ ਨੇ ਤੇ ਮਖਲੂਕ ਨਾਲ ਤਾਲੁਕ ਜਿਵੇਂ ਰੱਬ ਦੱਸਿਆ ਓਵੇਂ ਰੱਖ ਕੇ ਪੂਰੇ ਰਹੇ ਨੇ ਮੈਂ ਕਸਮ ਉਜ਼ਾਤ ਦੀ ਕਰਕੇ ਕਹਿਣਾ ਮੈਂ ਖੁਦਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਵੀ ਗਵਾਹੀ ਪੇਸ਼ ਕਰਾਂਗਾ ਕਿ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਕਿਬਲਾ ਨਾ ਆਪਣਾ ਵੇਖੇ ਨਾ ਗੈਰ ਜਿੱਥੇ ਖੁਦਾ ਵਾਸਤੇ ਡੋਰੀ ਤੋੜਨੀ ਪਈ ਏ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਨੇ ਤੋੜ ਕੇ ਪਲਾ ਮਾਰੀਏ ਉਹਦੀ ਬਰਕਤ ਏ ਅੱਲਾਹ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਤੋਂ ਕਲਮਾ ਸ਼ਹਾਦਤ ਪੜਵਾਇਆ ਹੈ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਤਾਰੀਖ ਵਿੱਚ ਮੈਂ ਇੰਨਾ ਨਹੀਂ ਸੁਣਿਆ ਕਿਸੇ ਦੇ ਮੂੰਹ